استاداں نے سانوں کہانی سنائی سی تے اسیں کتاب چ وی پڑھی سی۔ اسیں کہانی پڑھی سی کہ اک جیہڑا کاں اے، اوہ جاندا جنگل وچ پانی دی تلاش کرن۔ پانی تلاش کردا رہندا، کردا رہندا، اوہنوں پانی نہیں لبھدا۔ آخرکار اوہنوں اک گھڑا نظر آندا۔ اوہ گھڑے لاگے جاندا، گھڑے چ پانی تھوڑا ہوندا۔ اوہ کہندا کہ گھڑے چ پانی تھوڑا، اوہنوں اک ترکیب آؤندی اے۔ اوہ اک اک کنکری لیا لیا کے نا اوہ گھڑے چ سٹدا۔ آخرکار محنت اوہدی رنگ لے آندی اے۔ اک اک کنکری لیا کے اوہ گھڑے سٹ کے تے فیر اوہ پانی اتے آندا تے فیر پی کے اپنی پیاس بجھاندا۔ تے نتیجہ اوہدا کی نکلیا کہ جیہڑی اے نا محنت تہاڈی کیتی کرائی کدی ضائع نہیں جاندی۔ تے میرے نال میرے ماں پیو دی دعاواں نیں، تے نالے میری محنت اے، میری محنت کدی ضائع نہ جائے گی، میں کدی دل نہ چھڈاں گا۔ ایہہ میری ویڈیو مردے دم تک آؤندیاں رہن گیاں، جدوں تک میری عمر اے، میری حیاتی ہووے۔ میں کہنا کہ چلو تھوڑی بہتی نہیں، لوک مینوں پہچانن، میری